اور جس دا مکان اس دا ہندا بوہے دینا جس دا مکان اس دا ہندا بوہے دینا اسلام دے بوہے تے تختی حسین دی یا حبیب اللہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں اور چاند تاروں میں وسیم آج بڑی ہلچل ہے یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں باواز بلند پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جڑی حسین سامنے بستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی اور جس دا مکان اس دا ہندا بوہے دینا جس دا مکان اس دا ہندا بوہے دینا اسلام دے بوہے تے تختی حسین دی اسلام دے بوہے تے تختی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی
کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی اور ایسا نشہ سی چڑھے نانے دے دین دا ایسا نشہ سی چڑھے نانے دے دین دا لتین سر کٹا کے بھی مستی حسین دی لتین سر کٹا کے بھی مستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی کتنی ہے دیکھ صابر ہستی حسین دی